تمہیں یارو مبارک گو عمر بنے خطاب آیا عمر بنے خطاب آیا خدا سے جو بھی مانگی دعاؤں کا جواب آیا عمر بنے خطاب آیا خدا سے جو بھی مانگی دعاؤں کا جواب آیا عمر بنے خطاب آیا من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الامین الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف سارے احباب مل کے اونچی آواز نال پڑھ لو، کوئی زبان خاموش نہ رہے۔ الصلاۃ والسلام علیہ فرمان مصطفیٰ گئے حق کی زبان میں فرمان مصطفیٰ گئے حق کی زبان میں گونجا ہے جس سے کعبہ سن کے اذان میں گونجا ہے جس سے کعبہ سن کے اذان اور بیت النبی میں جنہیں کی بیٹی ہو گئے سلام کیا بات بیت النبی میں جنہیں کی بیٹی ہو گئے سلام وہ رہنما دلربا وہ رازدائیں عمر وہ رہنما دلربا وہ رازدائیں عمر اور انعام غصب کل آ گئے بھی گواہ کیا بات انعام غصب کل ہے آج بھی گواہ ہو گئے تھے پہلے دن سے سب پر عیاں عمر ہو گئے تھے پہلے دن سے سب پر عیاں عمر اور ہمت نہ کو نفاق کو آئے کبھی قریب
ہمت نہ کو شیطان کو آئے کبھی قریب آصف وہ گئی ہے آج بھی میرا ایمان عمر آصف وہ گئی ہے آج بھی میرا ایمان عمر گونجا ہے جس سے کعبہ سن کے اذان عمر۔ الحمدللہ تواڈے سامنے قرآن پاک دی مشہور آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ انشاءاللہ الکریم عز و جل اج دی اس بابرکت نورانی وجدانی ایمانی عرفانی حقانی روحانی تے لسانی محفل پاک دے اندر بالخصوص آقا کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے یار سونے یار حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کو آپ دی عزت و عظمت دے حوالے دے نال آپ دی شان دے حوالے دے نال چند گزارشات عرض کرانگا۔ دعا کرو خالق کائنات عز و جل حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور خالق کائنات عز و جل حق سچ سن کے سانو سارے اس تے عمل کرن دی اور استقامت رکھن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ العلی العظیم۔ پیارے محترم بھائیو، میری آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے سانو بڑے بڑے پیارے پیارے درس ارشاد فرمائے نے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا احب اللہ، فرمایا اللہ دے نال پیار کریا کرو، اللہ دے نال پیار کریا کرو، اللہ دے نال محبت کریا کرو، اللہ دے نال دلوں محبت رکھیا کرو۔ یا اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نال پیار کریے کوئی وجہ ہے؟ فرمایا لما یغزوکم بہ، فرمایا کہ اللہ دے نال پیار کرو کیونکہ اللہ تانوں غذا فراہم کردا ہے، اللہ تانوں روزی دیندا ہے، اللہ تہاڈی ساواں چلاندا ہے، اللہ تواڈے جسم نوں بڑھوتری دیندا ہے، اللہ تواڈے مال دے اندر برکت دیندا ہے، اللہ تواڈی جان دے اندر برکت دیندا ہے۔ تسی مصیبت دے اندر پھس جاؤ، اللہ رب کائنات اوتھے تواڈی مدد کردا ہے۔ اس کر کے نبی پاک علیہ السلام نے فرمایا کہ احب اللہ، اے میرے امتیو اللہ رب کائنات دے نال پیار کریا کرو۔ لما یغزوکم بہ، فرمایا وجہ اے وے کہ اللہ رب کائنات تانوں غذا عطا فرماندا ہے، تواڈے جسم نوں بڑھوتری عطا فرماندا ہے، تواڈے جسم دی نشو و نما کرتا ہے۔ اللہ رب کائنات دے محبوب نے فرمایا، اس تو بعد دوسرا درس ارشاد فرمایا کہ دیکھو وَأَحِبُّونِي، فرمایا جدو تسی اللہ دے نال پیار کر لو، فرمایا اللہ دے نال پیار کرن دے نال فرمایا میرے نال بھی پیار کرنا ہے۔ اللہ دے نال بھی پیار، میرے نال بھی پیار۔ یا رسول اللہ تواڈے نال پیار کیوں کیتا جائے؟ فرمایا لحب اللہ، فرمایا وجہ یہ وے کہ جدوں تسی کرو گے اللہ دے نال پیار تے بندے نو جے دے نال پیار ہووے او دی پیاری شے دے نال بھی پیار ہوندا۔ فرمایا چونکہ اللہ دی پیاری شے میں واں، جدوں تسی اللہ دے نال پیار کرو گے تے اللہ دا پیار تواڈے کول تقاضا کرے گا کہ جیڑا اللہ دا محبوب ہے میں او دے نال بھی ود چڑھ کے پیار کراں۔ وَأَحِبُّونِي لِحُبِّ اللَّهِ، اور اگے کی فرمایا کہ جدوں تہاڈا اللہ دے نال بھی پیار ہوئے میرے نال بھی پیار ہوئے، فرمایا ہن اے بھی تے دیکھو میرے قریبی کون نے، میرے نیڑے والے کون نے، میرے صحابہ کرام نے، میرے اہل بیت نے، فرمایا انہاں دے نال بھی پیار کرو۔ فرمایا کہ فمن احبہم فبحبی احبہم،
فرمایا کہ جیڑا صحابہ کرام دے نال پیار کرے گا وہ صحابہ کرام دے نال پیار نہیں کرے گا، اصل وچ وجہ یہ ہوئے گی او دے دل وچ میرا پیار موجود ہے تے تاں کر کے او صحابہ دے نال پیار کرتا ہے۔ فرمایا ومن ابغضہم، جیڑا صحابہ کرام دے نال بغض رکھے گا او دی وجہ ہے وے فبی بغضی ابغضہم، کیونکہ او دے دل وچ میرا بغض ہے۔ حضرات روایت کریمہ تواڈے سامنے پڑھی، پتہ چل گیا نبی پاک علیہ السلام دے فرمان تو اج تانوں طبقے ملن گے جناب جڑے اٹھ کے کہن گے اسی شان صحابہ نو مندے ہاں، اسی صحابہ دے جلسے کروانے ہاں، اسی صحابہ دے نال بڑا پیار کردے ہاں۔ حضرات میرے آقا کریم نے سانو معیار دس دیتا، فرمایا جے تے دل دے اندر میرا پیار ہوئے گا وہیو میرے یاراں دا پیار رکھے گا، جے دل دے اندر میرا بغض ہوئے گا وہ کدی بھی میرے یاراں دے نال پیار نہیں رکھ سکدا۔ اج تسی مسیتاں تو یا رسول اللہ کٹوا کے کہو اسی صحابہ والے ہیں، یہ کیویں ہو گیا؟ نبی پاک نو سائڈ تے کر کے تسی صحابہ والے بن گئے، کیویں ہو گیا؟ اداں دا نہیں ہوندا، صحابہ والا اداں نہیں ہوندا، نبی پاک نے دس دیتا جے دے دل چ میرا بغض ہوئے گا کدی میرے صحابہ نو پیار نہیں کر سکتا۔ لہذا یہ دو نمبری ہے، صحابہ دے نام لے جاؤ اور آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ والے توجہ ہی کوئی نہ ہو، توجہ ہی کوئی نہ ہو۔ قربان جائیں آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے دیوانے ہو، میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے سانو یہ دس چھڑے آئے جیڑا میرے صحابہ کرام نے نال پیار کرے گا اصل دے اندر انہاں دی وجہ تو پیار نہیں جے کرے گا بلکہ میں محمد مصطفیٰ دی وجہ تو میرے نال پیار کرے گا، اور جیڑا میرے صحابہ کرام نے نال بغض رکھے گا وجہ اے وے او دے دل دے اندر میرا بغض موجود ہے۔ حضرات آئیوں کر کے جناب بس یہ کہہ سکتے ہیں وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں، وہ نبیوں میں، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا تیرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ حضرات اللہ رب کائنات نے میرے آقا کریم نو بڑے بڑے اعلیٰ یار عطا فرمائے نے، بڑیاں شاناں والے، عزتاں والے، رفتاں والے، مقام بلندیاں شاناں والے، یہ اللہ رب کائنات نے سارے پیارے محبوب نو جنج دا پیارا محبوب سی انج دے سونے یار عطا فرمائے دے۔ جناب کسری مثال بیان نہیں جے کیتی جا سکتی، اگر حضرت ابو بکر سامنے آ جان مثال نہیں جے بن دی، حضرت فاروق اعظم
سامنے آ جان مثال نہیں جے بندی عثمان غنی سامنے آ جان مثال نہیں جے بندی علی مولا علی سامنے آ جان مثال نہیں بندی اللہ رب کائنات نے اپنے بے مثال یار نو یار بھی بے مثال عطا فرمائے نے بڑیاں شانہ والے عزتاں والے مقام والے رفتاں والے یار رہتے نے لیکن حضرات انہاں وچوں حضرت فاروق اعظم دا مقام آپ دی شان ہے آپ دی رفت بھی بڑی بلند اسلام دے دوسرے خلیفہ نے حضرت ابو بکر صدیق تو بعد آپ نو دوسرا رتبہ عطا کیتا گیا ہے جناب حضرت ابو بکر صدیق تو بعد آپ دا اسلام دے اندر دوسرا رتبہ ہے تیسرا رتبہ حضرت عثمان غنی دا چوتھا رتبہ حضرت مولا علی شیر خدا دا حضرات اج میں تے تسی اگر حضرت فاروق اعظم دا تذکرہ کرن بیٹھے ہوں ہو سکتا ہے کس دے ذہن دے اندر گل آ جائے سوال آ جائے اج اس طرح دیاں گلاں کرن دی لوڑ کا دی قاعدہ اے وے کہ جناب نبی پاک دیاں گلاں کیتیاں جان میں کہ جدوں تصویر دی تعریف کیتی جائے مصور دیا پئی ہوندی ہے ہن تصویر ایتھے ٹنگی ہووے بندہ کہے جا جناب بڑی سونی تصویر بنائی ہے بندہ پوچھے گا کنے بنائی او فلانے پینٹر نے بنائی ہے جی ہاں کیا بات ہے یار یعنی تصویر دی تعریف کرو گے تے مصور دی تعریف ہوئے گی یار تصویر حضرت عمر دی جدو دنیا دے سامنے پیش ہوئی ہے تے اس تصویر نو بنان والے کون نے اس شکل چ لیان والے کون نے میرے آقا کریم سونے مصطفیٰ نے اے مصور اینا سجایا حضرت فاروق اعظم نو اینا سجایا جناب اج میں تے تسی اینا دا تذکرہ کر لینے جے کر دے جناب اگر تسی غیر مسلمانے کول چلے جاؤ اے مقولہ تے انگریزاں دا مشہور ہے انگریز کہندے نے خدا دی قسم میں اگر اس امت مسلمانوں ایک عمر ہور لب جاندہ نا ایک عمر ہور لب جاندہ تے اسلام ساری دنیا چ پورا ہو جانا سی اسلام ساری دنیا چ مکمل ہو جانا سی اور اے اج دا مشرک اٹھ کے اج دا عیسائی اٹھ کے اے گل کرے تے میں تانوں اگے بھی لے چلدا جناب اے میرے ہاتھ دے اندر کتاب موجود ہے اور طبرانی شریف دی روایت مستدرک حاکم دی روایت جناب جدوں حضرت فاروق اعظم نے کلمہ پڑھیا نا اسلام آپ نے قبول کیتا اس وقت مشرکاں نے نعرہ کی ماریا کہندے انتصفنا اليوم کہندے آج تو بعد اسی تے ادھے رہ کلے حضرت عمر ہی سیر تے ہوئے تے کہندے جناب کفر ادھا رہ گیا یعنی کہ ادھا اسلام پتہ کی چلے ادھا اسلام گویا کہ حضرت فاروق اعظم دے نال ہے وہ کہندے ساڈا کفر ادھا رہ گیا اور اج دا اٹھ کے عیسائی دی گل اے آکھے انگریز کہ ایک عمر ہور لب جاندا تے اے جناب پوری دنیا تے کوئی غیر مسلم کوئی عیسائی ہودی کوئی رہنا ہی نہیں سی اور حضرات کلے میں تسی نہیں بلکہ جناب جدوں حضرت فاروق اعظم آپ نے کلمہ پڑھیا ہن سننا تسی جدوں آپ نے کلمہ پڑھیا جناب تے کس انداز دے اندر حضرت فاروق اعظم نے کلمہ پڑھیا حضرات قربان جائیے حضرت فاروق اعظم دی شان تو تیرے تے میرے پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے کریں جناب ہاتھ مبارک اٹھا چھڑے نے اے میرے ہاتھ دے اندر ترمذی شریف روایت مبارکہ موجود ہے اے ترمذی شریف میرے کول موجود ہے جناب حدیث دا نمبر 3681 جناب یہ روایت مبارکہ تواڈے سامنے پڑھ داں حضرت عبداللہ ابن عمر ارشاد فرماؤندے نے اللہ رسول اللہ کے صلی اللہ علیہ وسلم قالا آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ہاتھ مبارک اٹھائے نے آپ نے کیڑی دعا منگی ہے اللہم اعز الاسلام بی احب غازین الرجلین الیک بی ابی جہل او بی عمر بن الخطاب
آقا کریم نے دعا منگی ہے، یا اللہ کریم عز و جل، اے مکے دے اندر دو چودھری پھر دینے، ایک دا نام عمر بن خطاب ہے، دوسرے دا نام دوسری روایت دے مطابق عمر بن حشام ہے۔ بولن والے علماء عمر بھی کہندے نے عمر بن حشام، عمر بن حشام۔ نبی پاک نے دعا کیتی یا اللہ دونوں چو ایک دے دے، یا اللہ دونوں چو ایک دے دے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے جدو دعا منگی ہویا کہ اللہ رب کائنات نے پوچھا ہوئے گا محبوب دس تیری رضا کیری سیر دے وے تو کنوں چاہتا ہے جناب؟ آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اللہ دی بارگاہ دے اندر دعا کیتی ہے، مولا اگر میری رضا چاہنا ہے تے مینوں فاروق اعظم عطا فرما دے۔ حضرات پتہ کی چلیا ساری امت نبی پاک دی مرید ہے، لیکن واحد حضرت عمر نبی پاک دے مراد نے، نبی پاک دی مراد نے حضرت عمر۔ اسی سارے مرید ہاں، صحابہ سارے مرید۔ مرید دا مطلب ہے چاہن والا، ارادہ کرنے والا، کہ حضرات مراد دا مطلب ہے جنوں چاہیا جائے، جیدہ ارادہ کیتا جائے۔ اسی سارے مرید آقا دے تے حضرت عمر نبی پاک دی مراد نے۔ اور حضرات جنہوں حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے جدو دعا منگیے، یا اللہ میں نے عمر بن خطاب عطا فرما دے۔ عمر بن خطاب دے بارے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے دعا منگیے۔ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو اسلام قبول کیتا ہے جناب، ادھروں اللہ رب کائنات دا قرآن پاک دا فرمان نازل ہو گیا۔ اللہ رب کائنات نے فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اللہ نے فرمایا کہ اے نبی تانوں اللہ بھی کافی ہے، اور تانوں نیک مومن جڑے مسلمان نے وہ بھی تانوں کافی نے۔ لوگ کہنے ہیں جی اللہ کے علاوہ کوئی اور کافی نہیں، بس ہمیں اللہ کافی ہے۔ اے اللہ تے کہہ رہے ہیں محبوب تانوں میں بھی کافی ہاں تے مومن بھی کافی نے، مومن بھی کافی نے۔ اور حضرات آیت کریمہ حضرت عمر دی جدوں آپ نے اسلام قبول کیتا ادوں نازل ہوئی ہے۔ پتہ کی چلیا پہلے حالانکہ حضرت ابو بکر صدیق، حضرت عثمان غنی، حضرت مولا علی سمیت جناب 39 بندے مسلمان ہو چکے سی، 39 بندے مسلمان ہو چکے سی تے 40 میں کون ہوئے؟ عمر فاروق اعظم۔ تے اج سنی میں تو تسی مل کے 40واں کردے ہیں تے کسے دی نسبت دے نال ہی کردے ہیں، اسی 40واں کردے ہیں تے کسے دی نسبت دے نال ہی کردے ہیں۔ حضرت فاروق اعظم آپ نے 40ویں نمبر تے اسلام قبول فرمایا۔ جدوں آپ نے اسلام قبول فرمایا اللہ نے فرمایا اے محبوب تینوں بہت وڈا خزانہ لب گیا ہے۔ علماء فرمانے نے تشریح کر دیا کہ گویا کہ اللہ رب کائنات کہنا چاہتا سی محبوب اے عمر نے کلمہ پڑھ لیا تیرا مرید بن گیا، تیرا محبوب تیرا پیارا بن گیا۔ اے محبوب آج تو بعد بالفرض کوئی اور کلمہ نہ بھی پڑھے کوئی مسئلہ نہیں، عمر کلہ ہی کافی۔ کیا شان ہے، کہہ دو ذرا سبحان اللہ۔ قربان جائیں جناب حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان و عظمت تو قربان جائیے۔ اللہ رب کائنات نے حضرت فاروق اعظم آپ نو کنیاں شان عطا فرمائیاں نے، آپ نو جناب کتنے مقام عطا فرمائے نے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو اسلام قبول کیتا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر حضرت جبریل امین آ کے عرض
کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج جدو حضرت عمر نے اسلام قبول فرمایا ہے یا رسول اللہ کے صلی اللہ علیہ وسلم اے نادی اسلام دا صدقہ اے جناب ریاض النظرہ میرے ہاتھے اندر موجود ہے جناب حضرت جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے لقد استبشر اہل السماء بی اسلام عمر یا رسول اللہ ادھروں فاروق اعظم نے اسلام قبول فرمایا ہے ادھروں آسمان والے خوشیاں منا رہے آسمان والے مل کے خوشیاں منا رہے تے جناب کی کہندے ہونگے تمہیں یارو مبارک گو عمر بن خطاب آیا عمر بن خطاب آیا تمہیں یارو مبارک گو عمر بن خطاب آیا عمر بن پڑھو میرے نال مل کے جناب یہ مبارک باداں آسمانہ والے پہ دیندے سن سانو بھی چاہیے اسی آسمان والیاں دی طرح مبارک باداں دے لئیے جناب تمہیں یارو مبارک گو عمر بن خطاب آیا عمر بن خطاب آیا خدا سے جو بھی مانگی انہیں دعاؤں کا جواب آیا عمر بن خطاب آیا خدا سے جو بھی مانگی دعاؤں کا جواب آیا عمر بن خطاب آیا تمہیں یارو مبارک گو عمر بن خطاب آیا عمر بن قربان جائیں جناب میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو جدو حضرت فاروق اعظم آپ نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنا سی جدو آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر کلمہ پڑھن واسطے آئے نے سارا قصہ جناب میں مختصر کردہ جا رہا ہوں حضرت فاروق اعظم میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر کلمہ پڑھن واسطے آئے نے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب اپنا قصہ آپ ہی بیان کر دینے کہنے نے جدو میں آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر آیا ماں آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے کی کیتا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ نے میرا سینہ پکڑے آئے میرا گریبان پکڑے آئے گریبان پکڑ کے آقا نے فرمایا منو فرمائے عمر اسلام قبول کردہ یا نہیں کردہ اسلام قبول کردہ یا نہیں کردہ جناب کہندے گریبان تو پکڑے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اور آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ منو پوچھ رہے ہیں عمر داس اسلام قبول کردہ یا نہیں کردہ روایت دے لفظ نے ثم اخذا بمجمع قمیصی نبی پاک علیہ السلام نے میرے گریبان تو پکڑیا فجبزنی لے گی اور اپنی طرف کھچے آئے اور فرمایا اسلم
اسلم یا بن الخطاب، اے عمر بن خطاب اسلام قبول کر لے، اللہم اہدہ، یا اللہ میرے عمر نو ہدایت عطا فرما دے۔ کہہ دے ذرا سبحان اللہ۔ اتنا ایک نقطہ میرے ذہن چ آیا، میں تاں رکیا حضرات، تواڈے کو کوئی بندہ آوے کلمہ پڑھن واسطے کہ میں کلمہ پڑھنا ہے، مینوں دسو تسی انہوں کلمہ پڑھان لگے اور گریبان تو پھڑو گے؟ ایدہ تو نہیں نہ ہوندا گریبان تو پکڑے آ جائے تے انہوں کلمہ پڑھایا جائے۔ آقا کریم تے شفیق سی، رحمت للعالمین سی، آپ نے حضرت فاروق اعظم دے ایتھوں کیوں پکڑیا؟ ایتھوں کیوں پکڑیا؟ حضرات میرے آقا کریم جان دے سن کہ بعد کئی کتے اٹھ کے آنے نے جنہاں نے کہنا حضرت عمر نے کلمہ تے جناب دلوں پڑھیا ہی نہیں سی، حضرت عمر نے دلوں کلمہ پڑھیا ہی نہیں سی جناب، استغفر اللہ۔ اے جیویں ایک بے ایمان کالا رافضی اللہ تازہ ہی بکواس کیتی حضرت جناب صحابہ کرام دے ایمان دے جناب مرتد ایمان دے بارے پھر گیا کہ صحابہ استغفر اللہ ایماندار نہیں سی۔ جناب نبی پاک علیہ السلام پہلے جان دے سی کہ اس طرح دے کالے رافضی بے ایمان ڈیمو نکلنے نے جناب، جنہاں ہی اٹھ کے میرے پیاریاں دے بارے کہنا کہ انہاں دا ایمان ثابت نہیں سی۔ جناب آقا کریم نے دس دیتا کہ اے لوگو، اگر میں کسے ایک کپڑے نو بھی ہاتھ لگا دماں، وہ کپڑے نو بھی اگ اثر نہیں کر دی، تے میں اپنے عمر دے سینے دے اتے ہاتھ بار بار پھیرے آئے تے میرا عمر جنت کا وارث کیوں نہیں بنے گا؟ نعرہ ایک اور بھی گل ہے، ایک اور بھی بڑی پیاری گل ہے کہ جدوں نبی پاک علیہ السلام نے منگے سی، یا اللہ انہاں دونوں چو ایک دے، انہاں دونوں چو ایک دے۔ حضرات سوال تے پیدا ہوندا، ابو جہل دے بارے نبی پاک نے کیوں نہیں دعا کیتی؟ حضرت عمر دے بارے کیوں دعا کیتی؟ حضرات تیرا جواب لبنا تے شیخ عبدالحق محدث دہلوی آپ دی بارگاہ چاہ جاؤ۔ اشیعۃ اللمعات چاہ فرماندے نے، آپ نے روایت نقل کیتی، آپ فرماندے نے وجہ یہ وے کہ جنہاں نے ایتھے کٹھے رہ رہے نا، جڑے ایتھے کٹھے رہ رہے نے، وہ کہندے وجہ یہ وے چونکہ یہ عالم ارواح بھی کٹھے سی۔ آپ دے فرمان دا مقصد گویا کی ہو گیا، آپ دسنا چاندے نے کہ وہ کملیو حضرت عمر ایتھے ہی نبی پاک دے یار نہیں بلکہ اوتھے بھی یار سن۔ یہ جناب حضرت فاروق اعظم ایتھے یار نہیں بلکہ اوتھے بھی یار سن۔ یہ گلاں نے کون تو پہلا دیاں، گلاں نے کون تو پہلا دیاں، کون داتے پسارا کل بنیا۔ یہ میں نے ضمناً شعر یاد ہے، پورا فٹ نہیں ہوندا لیکن ضمناً شعر یاد آیا اور لکھیا بڑی وڈی ہستی دا حضرت پیر میر علی شاہ سے سرکار آپ دا شعر ہے۔ جناب آپ کی ارشاد فرماؤندے نے یہ گلاں نے کن تو پہلا دیاں، کن داتے پسارا کل بنیا۔ یاراں دیاں گلاں یار جانن، یاراں دیاں گلاں یار جانن، آدم تے پیارا کل بنیا۔ یاراں دیاں گلاں یار جانن، یاراں دیاں گلاں یار جانن، آدم تے پیارا کل بنیا۔ حضرات علماء کی فرماندے نے کہ اللہ پاک نے جنت ایک بہت بڑا درخت بنایا، اس درخت دی خاصیت یہ وے کہ وہ دے کلے کلے پتے دے اتے جناب حضرت عمر دے نام لکھے ہوئے نے، کلے کلے پتے دے اتے حضرت عمر دے نام لکھے ہوئے نے۔ حضرات ادوں نبی پاک علیہ السلام نے کی فرمایا؟ آقا کریم دا فرمایا ان الشیطان یفر من ذل عمر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ شیطان کالا، فرمایا شیطان حضرت عمر دے سائے تو بھی ڈردا ہے، حضرت عمر دے سائے تو بھی ڈردا ہے۔ حضرات دیکھو جنت وچ
درخت دے اتتے حضرت عمر دا نام ایتھے ساڈے سنی بڑے سیانے نے یہ بھی اپنیاں مسیتاں تے 4 یاراں دا نام 4 یاراں دا نام ادھر 4 یاراں دا نام ادھر اہل بیت دے نام سنی ساڈے بڑے سیانے نے یہ جنت دیاں چیزاں دی کاپی کر دے سنی کا تو لکھ دے تاکہ کالا شیطان ساڈی مسیتے نہ بڑے ہیں سنی بھی تاں ہی کر کے لکھ رہے ہیں اے میں کوئی اپنے کو روایت نہیں پڑھی نبی پاک دا فرمان پڑھیا کہ حضرت عمر دے سائے تو بھی شیطان ڈردا اے جڑے صحابہ نو بولن والے ایک جناب ساڈیاں بے مسیتاں نے نیڑے بھی نہیں جاندے جتے حضرت عمر دا نام حضرت ابو بکر دا نام حضرت عثمان غنی دا نام 4 یاراں دا نام لکھیا ہوئے حضرات اسی تے دونوں نو منن والے الحمدللہ حضرات اسی دونوں نو منن والے جیدا 5 تن نال پیار نہیں جیدا 5 تن نال پیار نہیں او تے کلمے دا اعتبار نہیں جیڑا 4 یاراں دا او یار نہیں جیڑا 4 یاراں دا او یار نہیں او بھی جنت دا حقدار نہیں جیڑا 4 یاراں دا او یار نہیں او بھی جنت دا حقدار نہیں کہہ دو ذرا سبحان اللہ اور حضرات بڑی سونی گل ہے میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے جناب حضرت عمر دی کنیت رکھی ابو حفص کی کنیت رکھی ابو حفص ابو حفص دا مطلب کی ہے حالانکہ حفص حضرت عمر دے کوئی بیٹے نہیں آگے کوئی بیٹا حفص نام دا نہیں لیکن آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ابو حفص کنیت رکھی اے جناب روایت میرے سامنے موجود ہے ابو حفص کنیت رکھی وجہ کی ہن حفص دا مطلب دیکھو حفص دا مطلب شیر دا بچہ ابو حفص دا مطلب ہوئے گا ابو حفص دا مطلب کی ہویا شیر دا باپ یا کم از کم شیر اج لوگ جناب کئی ایک کہندے نے کہ شیر خدا صرف ایک کوئی سن تسی دیکھ دے نہیں نبی پاک علیہ السلام نے ابو حفص کہہ کے حضرت عمر نو بھی شیر خدا کہہ چھڑیا اور ادھروں حضرت امیر حمزہ نو بھی شیر خدا کہہ چھڑیا آقا کریم صلی اللہ علیہ وسلم کیا بات ہے کہہ دے ذرا سبحان اللہ اور اسی طرح حضرات ایک اور بھی گل ہے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے کی فرمایا کہ میرے تو بعد اگر کوئی نبی آنا ہوندا میرے تو بعد اگر کوئی نبی آنا ہوندا تو وہ حضرت عمر نہیں آنا سی اگر کوئی آنا ہوندا لیکن فرمایا لا نبی یا بعدی فرمایا میرے تو بعد کوئی نبی پیدا نہیں ہونا میرے تو بعد کوئی نواں نبی پیدا نہیں ہونا حضرات آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت عمر جیسی اتنی اعلیٰ ہستی دے بارے دس چھڑیا کہ اگر عمر جیسا بندہ بھی ہوئے وہ بھی نبی نہیں تے آج دا جناب اٹھ کے بے ایمان کہ مرزا غلام قادیانی کہے میں اللہ دا نبی ہاں یا کوئی اٹھ کے ایدی طرفداری کرے کہ جناب مرزا غلام قادیانی اللہ دا نبی استغفر اللہ یا جی جناب مستقل نبی ہے یا تابع نبی ہے یا اس لحاظ نال یا اس لحاظ نال وہ بھئی کسے لحاظ نال بھی کوئی اس بیمان نبی بننے گا وہ کافر و مرتد ہو جائے گا پوری بیوی پورے نکاح چو نکل جائے گی وہ اسلام چو خارج ہو جائے گا اور ساڈے واسطے کی حکم ہے اللہ فرمائے وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ اللہ فرمائے کہ انہاں دے نال بیٹھن دی تو انہوں اجازت نہیں ہاں جی اور یہ بھی فرمایا کہ جیڑا
इन्हां दी ताज़ीम करेगा ना, इन्हां दी ताज़ीम तौकीर, हाँ जी भाजी की हाल है, हाँ जी भाजी की हाल है, होर भाई सरकार, यह ताज़ीम ही है। पर मैं जिहड़ा इन्हां दी ताज़ीम करेगा वो ताज़ीम नहीं कर रहा, बल्कि मेरे लियाए हुए दीन इस्लाम नूं मिटा रहा, ढा रहा। अस्तगफिरुल्लाह मुआज़ल्लाह। ते सानू सोचना चाहिए कि असी कर की रहे हैं। तो कई साडे लोग मनते ही नहीं, जिन्ना मर्जी समझाइए मौलवियों का अपना। भैया नबी पाक अलैहिस्सलाम दीयां गल्लां, तू जे नबी पाक दा कलमा पढ़े तो तू मिर्ज़ाइयां दे बारे नरम गोचा रख किवें सकदा? तेरे दिल च नरमी वाली गल आ किवें सकदी? हज़रात पीरे बाहू सुल्ताने बाहू रहमतुल्लाह की ताला अलैह आपने इहदा बड़ा प्यारा जवाब इरशाद फरमाया कि ये लोग लोगों को समझाते रहते हैं, फिर भी जनाब कई बंदे नहीं बनते। आप फरमाने की वजह की कुर्बान जाइए जनाब पीरे बाबू इरशाद फरमाउंदे ने, खारे को कदे मिठे मना खंड पाई हो ते कावां दे पुत्र कदे गण मोती चोग चोगाई हो के सफा दे पुत्र सफा दे पुत्र कदे मित्र भावें चुलियां दुध पिलाई हो के तुम्हें कदी तरबूज नहीं थींदे, भावें तोड़ मकेले जाइए मैं बोल रहा कि जनाब रियाजुन नदरा के अंदर अगलियां मैं जड़ियां दो तीन गल्लां पढ़नियां सारियां रियाजुन नदरा के अंदर जनाब हज़रत मौला अली शेरे खुदा आपने गल दसी किसी होर दी गल नहीं। मौला अली शेरे खुदा आप फरमाते ने कहते एक राती मैं सुता ना, जो मैं सौ गया तो मैं ख्वाब वेखीए कि फजर का टाइम हो गया। कहते मैं नमाज पढ़ने वास्ते आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह च गया, नबी पाक के पिछे मैं नमाज पढ़ी। कहते जो नबी पाक नमाज पढ़ के मुँह फेर के नमाजियां वाल अपने मुँह किया ना, तो एक बुढ़ी माई एक खजूर की ट्रे लैके आई नबी पाक की बारगाह। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम आपने मैनू फरमाया कि अली या खजूरां वंडो। फरमाते ने कि मैं खजूरां वंडियां। जो मेरी वारी आई आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने मैनू एक खजूर दी, फिर दूसरी खजूर दी। आप फरमाते मैं दो खजूरां खाधियां, इन्ने च मेरी अख खुल गई। जदों अख खुली खजूरां दा जायका मेरी जबान ते महसूस हो रहा, खजूरां दा जायका जबान ते महसूस हो रहा। फरमाते ने कि जदों अख खुली टाइम फिर नमाज फजर दा कहंदे वो दौर सी हज़रत उमर दा। मैं नमाज पढ़ने वास्ते हज़रत उमर फारूक आज़म के पिछे गया। कहंदे मैं नमाज पढ़ी, आपने भी उदा ही सलाम फेरिया। सलाम फेर के जदों नमाजियां वाल मूँह करके बैठे बिल्कुल उंज ही होया। मौला अली कहंदे ने मैं नहीं कहना, कहंदे उंज ही होया जिवें मैं ख्वाब च वेखिया। माई बुढ़ी एक खजूरां दी ट्रे लैके आ गई, हज़रत उमर दे सामने पेश कर दी। हज़रत उमर ने फरमाया अली ए उठ के खजूरां वंडो।
مولا علی فرماندے نے کہ میں کھجوراں دا لنگر عوام چ ونڈیا ہیں کھجوراں کہندے میں ونڈیاں جدوں میری واری آئی میں کیا حضور اچھا ایک کھادی دوسری کھادی تے کہندے کہ مینوں تیسری کھجور نہیں لبھی میں کہا حضور تیسری بھی دے دیو حضرت عمر نے فرمایا جے تانوں نبی پاک نے تیسری دتی ہوندی تے میں بھی دے دینی ہے کیا بات ہے کہ اگر نبی پاک نے تیسری کھجور دیتی نے میں بھی دے دیں حضرت مولا علی فرمانے میں ہسن لگ پیا تانوں کیویں پتہ چل گیا تانوں کیویں پتہ چلیا آپ نے فرمایا کہ تسی بھی جاندے ہو کہ مومن تے اللہ دے نور دے نال ویکھدا گویا کہ کیا کہ اے علی جتھے تسی محبوب دے کول تشریف فرما سی اوتھے میں بھی سی کیا سونی گل ہے جناب حضرت عبداللہ ابن مسعود آپ نے بڑی سونی گل ارشاد فرمائی اے دوجی گل آ گئی آپ فرماندے نے حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے یار حضرت فاروق اعظم ایک دن نہ کسی جنگل والی سیر تک کلے ہی جا رہے رات دا ٹائم ہن اگیوں جن ٹکر گیا وہ کہن لگا کدھر آپ فرمایا میں ادھر جا رہے ہیں آخر تہاڈی بڑی شان ہے تہاڈا بڑا مقام ہے اج لگ جائے گا پتہ اج تسی میرے نال گھول کرو لگے گا پتہ تسی جیت دیں یا میں جیتنا حضرت عمر فاروق اعظم نے لفظ کی بولے فرمایا اوے تو میرے نال کشتی لڑنی ہے ہاں جی میں لڑاں گا آپ نے فرمایا وہ سارے جن تیرے ورگے پچونگڑے جائے ہوندے ہیں آ منہ دیکھ تیرا کیویں نکلیا آیا اور لفظ نے روایت دے فرمایا تیریاں کلائیاں دیکھ جویں کتے دیاں ہوندیاں ہیں تیریاں کلائیاں چ جان ہی کوئی نہیں تو میرے نال کی لڑنا اگے نہیں جی کشتی کرو لگ پتا جائے گا حضرت فاروق اعظم نے جدوں ہی سامنے قریب ہویا آپ نے کو ہتھوں پکڑیا تے تھلے وہ جدوں جنہاں دا پیو شیطان وہ ڈردا سی وہ نیڑے نہیں آوندا تے یہ کی سی ہیں چکیا تے تھلے ہن اٹھ کے کہندا لے ہن دوبارہ ٹا کے دکھاؤ ہن لگ جوں پتہ ٹا کے دکھاؤ آپ نے پھر پھڑیا چکیا تے پھر تھلے ہیں کہندا جی آپ نے فرمایا جا اپنا کام کر کے تے میرے کولوں اپنی جان نہ کڈا لیں کہن لگا جی لے ہن تیسری تے آخری دفعہ جے تسی مینوں ٹا لیا تے میں بڑی ایک عجیب گل تانوں دسوں آپ نے فرمایا اچھا چل لا پھر وہ جناب پھر قریب آیا آپ نے پھر چکیا پھر تھلے کہن لگا جی ہن بس کرو جی میری بس ہو گئی آپ نے فرمایا ہن دس کیڑا وعدہ کیتا کیڑی گل کہی تو مینوں دسنی کہن لگا جی جیڑا بندہ بھی آیت الکرسی پڑھ کے اپنے گھر دے اندر آیت الکرسی پڑھ لے گا شیطاناں تو جنات تو نقصان تو ہر چیز تو محفوظ رہے گا اور کنی سونی گل اور آخری گل حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ کی ارشاد فرماندے نے جناب روایت دے لفظ نے کہ حضرت عمر دی شان اے سی کہ اسی یہ کہندے ہوندے سی کہ جناب جڑے رب دے فرشتے نے انا ملکن کہ جڑے رب دے فرشتے نے ینطقو علی لسان عمر وہ حضرت عمر دی زبان تے بول دے ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بولدا رب جدوں بولدا حضور وچوں بولدا ذائقہ مٹھائیاں دا کھجور وچوں بولدا صدائی شیطان تے مغرور وچوں بولدا صدائی شیطان تے مغرور وچوں بولدا فیض بابے بلے دا قصور وچوں بولدا فیض بابے بلے دا قصور وچوں بولدا صدائی شیطان مغرور وچوں بولا صدائی شیطان مغرور وچوں بولا تے جناب اسی کہنے فرشتہ جدوں بولا عمر وچوں بولا فرشتہ جدوں بولا عمر وچوں بولا رب جدوں بولا حضور وچوں بولا فیض بابے بلے دا قصور وچوں بولا فیض بابے بلے دا تے ناصر یہ کلندران مغدسان مفسران دا فیصلہ رب جدوں بولا حضور وچوں بولا ہمیں گئے جان سے پیارا نشان ختم نبوت کا ہمیں گئے جان سے پیارا نشان ختم نبوت کا ہمیں گئے جان سے پیارا نشان ختم نبوت کا اٹھو گئے
بیان ختم نبوت کا اٹھو گھر میں پہنچا دو بیان ختم